یہ عظمت ہے، یہ مقام مصطفیٰ ہے، یہ رفعت مصطفیٰ ہے۔ اللہ رب ذوالجلال نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو شاناں دے نال نوازی ہے۔ اس لئی امام مالک فرماندے کہ آدم علیہ السلام دی دعا حضور دے وسیلے نال قبول ہوئی، فرمایا سانو بھی نجات حضور دے ذریعے نال ملنی ہے۔ پھر روضہ رسول المنہ ہو جائے، رخ ہو جائے، دعا منگن لگیاں، اس دے اندر کوئی قباحت نہیں، کوئی حرج نہیں، منگنا رب کولوں ہے۔ لیکن توجہ، اللہ دے محبوب دے روضہ پاک ال ہو گئی، ایک وسیلہ ہے، ایک توسل ہے جڑا پکڑیا جا رہا ہے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھنا بہت بڑی سعادت ہے، بہت بڑی نیکی ہے، بہت بڑا اجر و ثواب دا ذریعہ ہے۔ ایک شخص حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے، آ کے عرض کر دیں سیدی یا رسول اللہ مالی حالات ٹھیک نہیں، گھر دے اندر فاقہ ہے۔ فرمایا جدو گھر داخل ہوئے اچھی آواز نال کیا کر السلام علیکم ورحمت اللہ، سلام کیا کر، اور ایک باری قل ہو اللہ شریف پڑھ لیا کر۔ اے وظیفہ نبی پاک دس دے پین، فرمایا سلام کریا کر گھر والےاں نو تے قل ہو اللہ شریف پڑھ لیا کر، ایدی برکت نال رزق وچ برکت آ جائے گی۔ اگر گھر دے اندر کوئی بھی نہ ہوئے، فرمایا پھر بھی سلام کرنا ہے، پھر سلام گھر والےاں نو نہیں کرنا، حضور دی ذات تے سلام پڑھنا ہے۔ یہ حضور نے عمل سکھایا، فرمایا پھر کیا کر السلام علیکہ ایھا النبی، اے نبی تواڈے تے سلام ہوئے، اے نبی تواڈے تے سلام ہوئے، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، السلام علیکہ یا رسول اللہ، السلام علیکہ ایھا النبی۔ یہ سارے دا معنی ایک ہی ہے، مفہوم ایک ہی ہے، مطلب یہی مندا کہ اللہ دے نبی تواڈے تے سلام ہوئے، اے اللہ دے رسول تواڈے تے سلام ہوئے۔ علامہ زکریا دیوبندی فضائل درود دے اندر اے گل لکھ دین، کہندے نے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ یا السلام علیکہ یا رسول اللہ، انہاں دا معنی ایکو ہی بندا ہے، مفہوم ایکو ہی بندا ہے کہ اے نبی تواڈے اوپر سلام ہوئے۔ نبی کریم ارشاد فرماندے اگر گھر دے اندر فرمایا کوئی بھی نہ ہوئے، فرمایا پھر میری ذات تے سلام پڑھ کے پھر سورۃ اخلاص پڑھ لیا کر۔ اس بندے نے عمل کرنا شروع کر دیتا ہو، اللہ دی ذات نے اتنا زیادہ رزق عطا فرمایا ہے، ایڈا زیادہ اللہ نے رزق عطا کیتا ہے، اینا رزق او تا ایک پاسے رہ گیا، او دے ہمسایاں دے گھر اندر بھی رزق نہیں پیا مکدا۔ درود شریف پڑھن دی برکت دے نال، درود پاک دی برکت دے نال اللہ کریم نے اس قدر رزق دے دروازے کھول دیتے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلاموں بڑیاں برکتاں درود پاک دیاں پڑھدیاں رہنا چاہیے۔ ذکر رسول پاک دی محفل سجا لواں، ظہوری قصوری کڈے سونے انداز نال لکھ دیں، ذرا مل کے سارے پڑھ لو۔ ذکر رسول پاک دی محفل، ذوق نال پڑھ لو ذرا۔ ذکر رسول پاک دی محفل سجا لواں، ہنجواں دے ہار پھلاں دے گجرے بنا لواں، ہنجواں دے ہار پھلاں دے گجرے بنا لواں۔ کہندے ویکھاں جے روز پاک نو نظرانہ رج دیاں، ویکھاں جے روز پاک نو نظرانہ رج دیاں، جے ویکھاں اپنے آپ نو
نظراں نہ اٹھ دیاں جے ویکھاں اپنے آپ نو تے نظراں جھکا لواں ویکھاں جے روز پاک نو نظراں نہ رج دیاں ویکھاں جے اپنے آپ نو تے نظراں جھکا لواں کہ کتھے ایڈی وڈی بارگاہ تے کتھے میرے جیا گناہگار بندہ ویکھاں جے روز پاک نو نظراں نہ رج دیاں ویکھاں جے اپنے آپ نو نظراں جھکا لواں ظہوری قصوری کہندے وچ قبر دے ظہوری نو نہ کرو اجے سوال فرشتیاں نو تصور ہے تخیل ہے کہندے شاعر جی کہندے وچ قبر دے ظہوری نو نہ کرو اجے سوال پہلے تے میں حضور نو نعتاں سنا لواں پہلے تے میں حضور نو قبر وچ نبی پاک نے آنا ہے اس لئی کہندے پہلے تے میں حضور نو نعتاں ذکر رسول پاک دی محفل سجا لواں ہنجواں دے ہار پھلاں دے گزرے بنا لواں روزہ رسول دے سامنے بیٹھے سی تے جدو ایک کلام لکھ رہے سی ایک کبوتر نو گھمدیاں دیکھیا روزہ پاک دے گرد او دا بھی وچ ذکر کر دیتا کہندے روزہ رسول پاک تے گھمدیا کبوتراں دل چاوندا اے تینوں بیلی بنا لواں دل چاوندا اے تینوں بیلی نبی کریم علیہ السلام دی ذات دے اوپر اتنی خوش نصیب زبان ہے جنہوں یہ توفیق مل جائے درود پاک پڑھن دی ورنہ وہ بھی زبانہ تاغین جنیاں گالاں کر دیاں چگلی کر دیاں غیبت فراڈ زبان نال بک دیاں برا کلام کڈی چنگی زبان ہے جڑی یا رب دا قرآن پڑھ دی ہے یا مدینے والے تے درود و سلام پڑھ دی ہے یقیناً بڑا خوش نصیب بندہ ہے جس نو اللہ رب ذوالجلال یہ اعزاز عطا کر دیں وہ حضور دی ذات درود و سلام دی کثرت کرن لگ جائے درود پاک پڑھن لگ جائے ایک دن حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ بھی نال نے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک جنگ تو واپس آ رہے ہیں رستے دے اندر ایک مقام تے قافلہ رکیا تے اصحاب نے کھانا کھانا شروع کر دیتا روٹی کھا رہے ہیں سالن کول کوئی نہیں شاید دی مکھی آئی حضور دے نال گلاں پئی کر دیے اصحاب عرض کر دیں سیدی یا رسول اللہ یہ کی کہہ رہی ہے فرمایا کہندی پئی ہے کہ تواڈے اصحاب سکیاں روٹیاں پہ کھا لیں ایک صحابی نو بھیجو اے خار اے قریب او دے اندر اسی شہد دا چھتا ہے اے اتار کے لین تاکہ اس دے نال کھانا کھا لین مولا علی نو نبی پاک بھیجیا مکھی اگے اگے نال نال مولا علی شیر خدا
پہنچے غار دے اندر شہد اتار کے لے کے آئے بارگاہ رسول دے اندر پھر مکھی آ کے گفتگو دے اندر مصروف ہے اصحاب پوچھ دیں سیدی یا رسول اللہ ہن کی کہندی پئی ہے فرمایا میں ہن اینو سوال کیتا ہے کہ راستہ پھکا ہوندا ہے پھلاں دا رس تسی چوزدی ہو کڑوا ہوندا ہے پھکا ہوندا ہے سادہ ہوندا ہے لیکن شہر دے اندر اتنی لذت کیویں آ جاندی ہے اتنی مٹھاس کس طرح سے آ جاندی ہے عرض کر دی حضور دی بارگاہ دے اندر سیدی یا رسول اللہ شاید واقعی پھلاں دا رس پھکا ہوندا ہے کڑوا ہوندا ہے اسی جدوں چوز کے اپنے چھتے تے واپس آنیاں جدوں اسی چھتے تے واپس آنیاں جڑی مکھیاں دی سردار ہوندی ہے ساڈے وچ او تہاڈی ذات تے درود پڑھدی ہے اے درود دیاں برکتاں نے اللہ مٹھاس بھی پیدا کر دیندا ہے شفا بھی رکھ دیتی ہے شفا بھی رکھ دیتی تے مٹھاس بھی یہ پیدا ہو جاندی تے علماء اتھے لکھ دے نے جے پھکے یا کڑوے رس ایڈا لذت آ جاندی ہے بندہ خلوص نال حضور تے درود پڑھے اللہ کریم او دے گناہاں نوں بھی نیکیاں تبدیل فرما دے گا پڑھے تا صحیح درود پاک نبی پاک دی ذات دے اوپر دلوں پڑھے خلوص نیت نال حضور علیہ السلام دی ذات دے اوپر درود پاک پڑھے اس دیاں بڑیاں برکتاں بڑیاں کرم نوازیاں درود شریف پڑھنے دیاں بہت زیادہ برکات نے میں پڑھیا ہے کہ بلخ دے اندر ایک بہت بڑا سوداگر سی بہت بڑا کاروباری آدمی اس دے دو بیٹے سی اللہ نے انہوں بڑے مال نال نوازیا سی اور ایک اور اس دی بہت بڑی خوش نصیبی ہے سی کہ انہوں جڑی ورثے دے اندر مال ملے آیا سی او دے بزرگاں تو اس مال دے اندر 3 منہ مبارکہ نبی پاک دے 3 بال شریف 3 منہ مبارکہ بھی او دے کل موجود سن بالآخر او فوت ہو گیا اس دنیا تو وصال کر گیا او دے 2 پتراں نے وراثت نو تقسیم کر لیا ایک بال منہ مبارکہ بھی وراثت کر لیا ہن ایک منہ مبارکہ ہے دوویں بھائی آپس دے اندر مشورہ کر دیں ایک منہ مبارکہ دا کی کیتا جائے بڑا کہندا ہے انج کر اے دے 2 ٹکڑے کر لینے ہاں ایک تو رکھ لیں ایک مینوں دے دیں اس طرح کر لینے ہاں چھوٹا کہندا نا یہ چیز مناسب نہیں ہے ادب رسول ہونا چاہیے حیا ہونا چاہیے اے نبی پاک دے منہ مبارکہ کہندا جے تیرے دل چیڈی محبت ہے دے مینوں مال تے میرے کول منہ مبارکہ تو لے تو کو رکھ لے چھوٹا کہندا مینوں منظور ہے میرے کولوں سارا مال لے کملی والے دے منہ مبارکہ مینوں دے دے وڈا دنیا دار سی دنیا دی دولت عقل تے پردے پا دیندی ہے دنیا دی دولت ادب ختم کر دیندی ہے حیا ختم کر دیندی ہے کیونکہ قدر نبی دا ایک ہی جان قدر نبی دا ایک ہی جان دنیا دار کمی نے قدر نبی دا ایک ہی جان دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سوگے وچ مدینے قدر نبی دا جانن والے سوگے وچ مدینے قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی قدر پھلاں دا بلبل جانے
صاف دماغاں والی قدر پھلاندا بلبل جانے صاف دماغاں والی قدر پھلاندا گرج کی جانے مردے کھاون والی قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر گیاں نو قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر گیاں نو قدر نبی دا معلوم ہو سی خبراں وچ گیاں نو پھر افسوس لگے گا درود نہیں پڑھ سکیا گلا ملنے دا حق نہیں ادا کیتا قدر نبی دا معلوم ہو سی خبراں وچ گیاں نو اور شاعر حشر دے میدان دا نقشہ کھچدا ہے کہ اس دن آکڑ تے مغروری مک جاوے گی تیری جدوں کے آئے محمد سرور اے نئی امت میری آج درود پاک پڑھیا کر آج اپنی زبان نو اللہ دے ذکر قرآن والے پاسے درود پاک والے پاسے لا لو ایڈیاں برکتاں درود پاک دے اندر حضرت عبداللہ بن سلام کہندے میں حضرت عثمان غنی دے کول گیا تے حضرت عثمان کہندے عبداللہ بن سلام میں تینوں ایک گل دساں فرمایا جی حضور دسو فرمایا جڑی رات گزری ہے اس رات مینوں خواب اندر نبی پاک دی زیارت ہوئی سرکار نے مینوں ایک برتن مبارک دیتا میں حضور دی بارگاہ چوں ادب دے نال پکڑیا تے او دے اندر پانی سی او نوش کر لیا اے عبداللہ بن سلام اے راتی میں عثمان غنی نے خواب دے اندر منظر دیکھیا ہے او جڑا شربت نواں پانی حضور نے مینوں راتی خواب اندر پلایا ہے ہن تک میرے سینے دے اندر او دی ٹھنڈک موجود ہے عبداللہ بن سلام کہندے اے پیارے عثمان ایک کس وجہ تو ایک کرم نوازی ہوئی ہے فرمایا میں کسرت دے نال حضور دی ذات تے درود و سلام پڑھدا ہاں ایک کسرت دے نال درود و سلام پڑھنے دی وجہ کسرت دے نال نبی پاک دی ذات دے اوپر درود و سلام پڑھنے دی وجہ کہ مینوں زیارت ہوئی ہے نبی پاک اپنے عاشقاں نوں یاد رکھ دین نگاہ کرم فرماندے آؤ ایک بندہ بڑے عرصے تو بھائی غلام مصطفیٰ ملتان دے علاقے تو انہاں دی فرمائش سی آج آخری وقت دے اندر تقریر دے آخری حصے دے اندر اے بھی پوری کر لینے ہاں کیونکہ گل عاشق لوگاں دی ہوئی ہے درود پڑھنا لیاں دی نعتاں پڑھنا لیاں دی بات کر رہی ہوں حضرت علامہ عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ چھوٹا جان اللہ دا بندہ نہیں بہت بڑے اللہ دے کامل ولی نے آج بھی آپ دی کتب مارکیٹ دے اندر موجود نے جڑی امت لئی فائدہ استفادہ امت جنہاں تو حاصل پئی کر دیئے علم دین جنہاں کتاباں تو حاصل پئی کر دیئے بہت بڑے عالم سن حضرت علامہ عبد الرحمن جامی آپ 898 ہجری دے اندر آپ دا وصال با کمال ہے تقریباً کوئی 5-6 صدیاں پرانا بزرگ ہے اللہ دے محبوب مقبول بندے 40 حج کیتے سن لیکن روضہ رسول تے نہ جا سکے پہلے حج بڑا مشکل ہوندا سی خطرناک سفر راتاں کدرے گزارنیاں رستیاں دے اندر حملے ہو جانے بڑے کٹھن سفر ہویا کر دے دن 40 حج کیتے لیکن روضہ رسول تے نہ جا سکے عمر 50 سال دے قریب ہو گئی ایک دن خراسان دے علاقے دے اندر تشریف فرما لے خیال اس پاسے چلا گیا توجہ اس پاسے چلے گی بس روح تڑپ گئی عشق رسول دے اندر عشق تا پہلے ہی موجود سی بس چنگاری لگ گئی بھامبڑ چل گئے عشق رسول دے بھامبڑ چل گئے سینے دے اندر کہ او عبد الرحمن جامی ساری زندگی
دین مصطفیٰ پڑھدیاں پڑھاندیاں گزری ہے 40 حج بھی کیتے لے ایک باری بھی روزہ رسول تے نہیں گیا اللہ دے محبوب دی بارگاہ دے اندر نہیں گیا کیا فائدہ محبت دا اگر سجنا دی بارگاہ دے اندر ہی نہ جائے روزہ رسول تے ہی نہ جائے بس توجہ جان دی دیر سی اپنے حوال بھول گئے ہن راتاں بھی روندیاں گزردیاں دن بھی روندیاں گزردیں اتنا بڑا عالم ہے تے عشق دی کفیت چاند جملیاں دی اندر میں کیویں بیان کر دیاں جدے عشق رسول دے تذکرے علامہ اقبال کرے مولانا روم کرن او دے تذکرے میں چند جملیاں دی اندر کس طرح بیان کر دیاں ایڈا بڑا عاشق ہے جتھے بڑے بڑے علماء دے قلم جدے تذکرہ لکھن لگیاں کمبن لگ جاندے بہت بڑا عشق رسول ہے فنافر رسول ہے ہن خراسان دا علاقہ ہے تے اکھاں دی اندر آنسو جاری نے ہجر رسول دے اندر روندے ما صبر شروع کر دیتا حضور دے شہر مدینہ الرسول سفر شروع ہے حضور دی ذات تے درود بھی جاری ہے کلام محبت بھی زبان دے اوپر جاری ہے سفر کر دے بستان تو گزر دے بغداد اندر آ کے بھی ٹھہرے بغداد اندر بھی جڑیاں راتاں گزریاں او بھی روندیاں گزریاں ایک دن دریائے دجلہ دے کنارے تے بیٹھے صبح صبح دی او پیاری ہوائے اے مدینے دا مسافر ہے اے مدینہ الرسول نو جان آلے حضور دے روضہ پاک دے سلام پیش کرن لی صبح دے ویلا ہے تے سلام پیش کر دیں اس انداز دے لل علامہ جامی کہندے نسیمہ جان بے بتہا گزر کن نسیمہ کہندے صبح دی ہوا نو مخاطب کر کے کہندے نسیمہ جان بے بتہا گزر کن زی حوالم محمد را خبر کن اے خوائے مدینے جان آلیے میرا بھی سلام پیش کر دیں میرے احوال میری کفیت امام الانبیاء نو جا کے سنا دیں ایدہ پنجابی شعراء نے انج ترجمہ کیتا ہے کہ سوارو رسول اللہ تھے جاویں پڑھ لو ذرا حضور دی بارگاہ سلام جڑا استاد بھیجی ہے سوارو رسول اللہ تے جاویں میرا اے حال رو رو کے سناویں سوارو رسول اللہ تے جاویں میرا اے حال رو رو کے سناویں پہلے جا کے دیویں بوسے زمینوں اپنی کفیت بیان کر دیں کہ او شہر ہے اے او مدینہ پاک ہے جتھی اللہ دے محبوب دیاں تلیاں لگیاں پہلے جا کے زمین نو چمی پھر میرا سلام پیش کریں جڑا ہوا نو یہ گلاں پیا کردا ہے او دی اپنی کفیت کی ہوئے گی او سلامہ جامی دی اپنی کفیت کی ہوئے گی پہلے جا کے دیویں بوسے زمینوں نی پھر کہتے میرے اس ناز نینوں جنانوں تیر لیلا دے چلائیے انہوں سونے درتے بلائیے نالے انہوں سونے
گل نال لائیے. بات بڑی طویل ہے لیکن وقت اجازت نہیں دینا. حضرت علامہ عبدالرحمان جامی بغداد تو نکلے سفر کر دے 2 ماہ دا سفر کر کے ہن بالکل مدینہ الرسول دے قریبی نے. چند منزلاں دا فاصلہ رہ گیا ہے. لکھن والے دوسری جماعت دے بڑے بڑے تگڑے عالم نے کتاب دا نام روضۃ النبی تنقید نہیں حوالہ ہے چنگی گل لکھی ہے. اہل دیوبندیاں تگڑے عالم اشرفات نقل کیتا ہے. اس کتاب اندر درج کیتا ہے چند منزلاں دا فاصلہ رہ گیا ہے. علامہ عبدالرحمان جامی حضور دے شہر ال جاندے پہل حضور امیر مدینہ دے خواب اندر آئے. فرمایا حلیہ ایسا ہے بندہ فلاں قافلے دے اندر آندا پیا ہے انہوں روک دے انہوں کہہ دے تو مدینہ پاک دے اندر داخل نہیں ہو سکتا. صبح دیاں نال امیر مدینہ اس مقام تے پہنچے. قافلے نو روک کے گیا عبدالرحمان جامی کون ہے؟ فرمایا میں عبدالرحمان جامی ہوں. تسی مدینے نہیں جا سکتے. جڑا خراسان دیاں وادیاں تو رون لگی ہے مدینہ رسول دیاں منزلہ قریب آئیاں انہوں پتہ لگے تو مدینے نہیں جا سکتا. اس دی کفیت کی ہوئے گی کی حال ہوئے گا. حضرت صاحب دیاں آنکھاں دے اندر آنسو جاری ہو گئے. کفیت کی ہے میاں صاحب فرمان دین جنہوں لگے ہوئی جانے غم بوتے غم خار نہ کوئی. پردیس بھی ہوئے تے پابندی بھی لگ جائے پھر احوال کی ہوندے غم بوتے غم خار نہ کوئی. تے میں گن گن دساں کس نو سوئیو جانے محمد بخشیا تن من لگ دی جس نو. حضرت علامہ جامی رحمت اللہ کی تعالی اکھاں چانسو جاری نے. اگلی صبح تو پہلے ایک بکریاں دا ریوٹ نظر آیا. بکرا ذبح کیتا اس دی کھال نو صاف کر کے اوپر پہن لیا. اس دی اندر داخل ہو گئے. اتنا بڑا عالم ہے جدی زیارت لئی دور دور تو لوگ آندے جدے کول پڑھن لئی طلباء ترس دیں. لیکن ایتھے منظر کیے جانوراں دے ریوٹ دے اندر داخل ہو گئے. گوڈیاں پہاڑ پہ چل دے ہاتھ بھی زخمی پیر بھی زخمی گوڈے چھلے جا رہے لیکن تانگ کیے میں حضور دے شہر اندر چلا جا حضور دی بارگاہ دے اندر سلام پیش ہو جائے. اتنا بڑا عالم ہے. اگلی رات ہوئی ہے تے پھر امیر مدینہ نو کم ہویا ہونو دی کفیت ہے اس انداز نال پیاند ہے. پھر روک دیتا گیا. اگلی صبح آ کے امیر مدینہ سختی بھی کی تھی اور اندر بند بھی کروا دیتا. سلاخہ دے اندر بند بھی کروا دیتا. تیسری مرتبہ حضور خواب دے اندر آئے. دوسری جماعت دے وڈے عالم لکھ دیں میرے کول کتاب موجود ہے روضۃ النبی دے اندر اس وقت بھی موجود ہے بات درج ہے. تیسری مرتبہ خواب اندر آ کے فرمایا اے امیر مدینہ تو جامی تے سختی کیتی ہے انہوں اندر بند کر دیتا ہے. اے کوئی ظالم نہیں اے کوئی چور نہیں تو انہوں جھڑکا ماریاں اندر پابندے سلاخل کر دیتا ہے اس نو بند کر دیتا ہے. سن لے یہ میرا عاشق ہے اس نے کلام لکھی ہے اگر یہ میرے روضے تے آ کے او نعت پڑھ دے گا تے میں نو باہر نکل کے اس دی محبت دے اندر انو سینے نہ لانا پے گا یا مسافے دیاں روایتاں مل دیاں اے مشیت الہی دے مناسب نہیں جے میں باہر آ گیا کدھر قیامت برپا نہ ہو جائے. میں اس لئی منع پیا کرنا ہے تا میرا سچا سچا عاشق ہے. علامہ جامی اسی کفیت دے اندر ہی علماء لکھا ہے آپ دا وصال با کمال ہو گیا. ہجر رسول دے اندر ہی اس جہان تو رخصت ہو گئے. ان ہستیاں رسول خدا نال سچا اور پکا پیار کیتا ہے. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے. وما علی